نہ کریں تے نبی پاک دے عہد دا خیال نہ کریں، اللہ اور اللہ دے رسول نال کیتے ہوئے وعدے توڑ دوے، اللہ اور اللہ دے رسول دے عہد کی کرے توڑ دوے۔ ہن عہد ٹوٹ دے پے نے کہ نہیں؟ اللہ نے ساڑھے کو عہد نہیں لیا۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ، اللہ پاک نے عہد لے آئے، وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ اِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ اللہ پاک نے پوری انسانیت کولوں ہر بندے کولوں وعدہ لے آئے، کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ یہ رب نے وعدہ لے آئے کہ نہیں؟ الستو بربکم، کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ تے سارے وعدہ کیتا ہے، قالو بلا، یا اللہ تو ساڈا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد یا ایہا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اولما اصابتکم مصیبۃ قد اصبتم مثلیہا قلتم ان ھذا قل هو من عند انفسکم
ان اللہ علی کل شیء قدیر۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، گزشتہ جمعے میں بدترین حالات دا تجزیہ کر رہا سی کہ جو بھی مصائب نے ایدی وجہ ساڑھے جرائم نے، مصیبتاں، پریشانیاں، آفتاں، اور ہر انسان پریشان ہے۔ ایدی وجہ نہ حکومت ہے، نہ اپوزیشن ہے، نہ فوج ہے، بلکہ ایدی وجہ اسی آپ خود ہاں۔ قرآن پاک چوں اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمودات چوں میں یہ بات توڑے سامنے رکھی ہے کہ جو بھی حالات دی خرابی ہے ادھے اسباب ساڑھے جرائم نے۔ کئی آیات مبارکہ میں اپنے اس دعوے دے مطابق پیش کیتیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان پیش کر رہے اسی کہ آپ نے فرمایا جس قوم دے اندر فحاشی اور بے حیائی عام ہو جائے اس قوم دے اتے اللہ بیماریاں مسلط کر دیندہ ہے۔ لم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلنوا بہا الا فشا فیہم الاوجاع الا فشا فیہم الطاعون والاوجاع التی لم تکن مزت فی اسلافہم الذین مضوا، کہ جس قوم دے اندر علل اعلان بے حیائی فحاشی یہ شروع ہو جائے، اللہ اس قوم دے اتے اجتماعی طور تے بیماریاں مسلط کر دیندہ ہے۔ اور بڑی تفصیل دے نال میں بات توڑے سامنے بیان کر چکے ہیں۔ اس تو اگے اور مزید گناہ نے کہ جنہ دی وجہ تو اللہ دے عذاب ہوندے نے، مصیبتاں ہوندیاں نے، پریشانیاں ہوندیاں نے، میں توڑے سامنے بیان کروں گا۔ پھر تسی خود غور کرو کہ ساڑھے بجے گناہ ہیں کہ نہیں۔ جے ساڑھے بجے ایک گناہ ہے نہیں تے پھر ساڑھے وطن عزیز پاکستان دے جو حالات خراب نے ایدی وجہ نہ صدر ہے، نہ وزیر اعظم ہے، نہ نواز شریف ہے، نہ عمران خان ہے، نہ فوج ہے، نہ ساڑھے ادارے نے، بلکہ دی وجہ پھر اسی آپ خود اسی جدوں اپنے آپ نو ٹھیک کر لواں گے انشاءاللہ اللہ دیاں رحمتاں نازل ہون گیاں تے معاشرہ اللہ پاک آپ خود ٹھیک کر دیں گے۔ تے معاشرہ تے اسی ہی ہیں، کیوں بھی معاشرہ اور کنوں کہیں دے نہیں، اسی تے سارے معاشرہ ہاں۔ تے جے اسی ٹھیک ہو گئے تے سمجھو سارا معاشرہ۔ سانو اپنے آپ نو ٹھیک کرن دی ضرورت ہے۔ جدوں لوگ گناہ شروع کر دین پھر گناہاں دی وجہ تو عذاب ہوندے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اس بات دا ذکر کیتا ہے کہ میں ہسدیاں وسدیاں بستیاں نو آباد علاقیاں نو اور میں عیش و عشرت کرد والے لوگاں نو
انہاں دے جرائم دی وجہ تو، عذاب دی وجہ تو، انہاں دے جرائم اور گناہ دی وجہ تو عذاب دے اندر مبتلا کر دینا۔ اللہ پاک نے ایدہ ذکر قرآن پاک اندر کیتا ہے، کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً۔ اللہ پاک دا قرآن تجزیہ کر رہا ہے، سننا تیان نال۔ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً يَأْتِيهَا رِزْقُهَا رَغَدًا مِّن كُلِّ مَكَانٍ فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ۔ اللہ پاک نے فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً، اللہ پاک نے ایک بستی دی مثال بیان کر کے سمجھایا ہے۔ اللہ پاک نے فرمایا ایک کائنات دے لوگوں تواڈے سامنے ایک بستی دی مثال ہے، کانت آمنۃ مطمئنۃ، اس بستی دے اندر امن بھی سی، اطمینان بھی سی، بستی دے اندر سکون بھی سی تے امن بھی سی، او دے لوگ خوشحال سی۔ یاتیہا رزقہا رغدا من کل مکان، اللہ پاک نے فرمایا ہر طرفوں انہاں تے رحمتاں برسدیاں سی، انہاں کول رزق وافر سی، انہاں کول ہر چیز وافر سی۔ اللہ پاک نے فرمایا ہر چیز میں کھلم کھلا عطا کر دیتی سی، یعنی کسی شے دی کمی نہیں سی انہاں کول۔ اللہ پاک نے فرمایا پھر کی ہویا فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ، انہاں اللہ پاک دیاں نعمتاں حاصل کر کے اللہ پاک دی طرفوں انعامات پا کے اللہ دا شکریہ ادا نہیں کیتا، رب دا شکر نہیں کیتا بلکہ نہ شکری کیتی۔ ہائے میرے اللہ، جتھے شکریہ ادا ہووے اتھے اللہ دیاں رحمتاں تے برکتاں مزید وسدیاں نے، تے جتھے نہ شکری ہووے اتھوں اللہ پاک برکتاں چک لیندا ہے۔ اللہ پاک نے فرمایا لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ پاک نے فرمایا جدوں میں تواڈے تے نعمتاں کراں لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، جے شکریہ ادا کرو گے تے اللہ دیاں نعمتاں دے شکریہ ادا کرنے والے بن جاؤ گے تے لَأَزِيدَنَّكُمْ، اللہ پاک نے فرمایا میں نعمتاں زیادہ کر دیاں گا، برکتاں زیادہ کر دیاں گا، خوشحالیاں زیادہ کر دیاں گا، انعام زیادہ کر دیاں گا۔ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ، جے نہ شکری کرو گے اللہ پاک نے فرمایا نہ شکریاں واسطے کیے، انہاں واسطے رب دیاں نعمتاں نہیں، خوشحالیاں نہیں، بلکہ ان عذابی لشدید۔ اللہ پاک نے فرمایا جڑے نہ شکری کر دینے انہاں واسطے میرے انعام نہیں بلکہ میرا عذاب ہے۔ اس بستی دے حالات بھی انج نے۔ اللہ پاک نے فرمایا میں نعمتاں کیتیاں
برکتاں کیتیاں ہر شے وافر عطا کیتی انہاں کی کیتا فکفرت بانعم اللہ اللہ پاک دیاں نعمتاں دی نہ قدری کیتی نہ شکری کیتی اللہ پاک دیاں نعمتاں تے شکریہ ادا نہ کیتا تے میں پھر کی کیتا فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ اللہ پاک نے فرمایا پھر میں انہاں دے اتے بھوک دا انہاں دے اتے بد امنی دا انہاں اتے خوف دا دہشت گردی دا میں عذاب مسلط کر دیتا رب نے اے عذاب کیوں مسلط کیتا کیوں مسلط کیتا انہاں کو عمران خان آ گیا سی تاں مسلط کیتا انہاں وچ نواز شریف آ گیا سی تاں مسلط کیتا آسی نواں ہی کام بنایا ہے اپنا ملبہ کسے اور تے پھینکن دی کوشش کرنے ہیں اب فلانا نہ ہوندا تے انج ہو جانا سی اب فلانا آ جاوے نا تے انج ہو جانا ہے کچھ بھی نہیں ہونا 75 سالہ جگہ کی ہو گیا ہے جیڑا مرضی آوے تے جیڑا مرضی جاوے کچھ بھی نہیں ہونا اس معاشرے دی اصلاح اور ایتھے اللہ دیاں رحمتاں اور برکتاں ایتھے امن تے سکون ادوں آئے گا جو اسی آپ خود ٹھیک ہو مانگے اللہ پاک نے فرمایا میں ہسدی وسدی بستی نو کیوں ویران کیتا فکفرت بانعم اللہ اللہ پاک نے فرمایا انہاں نہ شکری کیتی سننا تے آنال اللہ پاک نے جنوں میں تباہ کیتا ہے برباد کیتا ہے جتھے بھی عذاب آئے جتھوں دے حالات خراب ہوئے اللہ پاک نے اس قوم دے گناہاں دی وجہ تو جرماں دی وجہ تو بد عمالیاں دی وجہ تو نہ شکریاں دی وجہ تو اللہ پاک نے انہاں نو تباہ کیتا ہے سننا تے آنال اللہ پاک نے فرمایا فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ السَّيْحَةُ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ اللہ پاک نے فرمایا قوم فرعون ویکھ لو قوم سمود ویکھ لو قوم عاد ویکھ لو قوم شعیب ویکھ لو اللہ پاک نے ساریاں قوماں دا ذکر کیتا ہے اللہ پاک نے فرمایا کہ کیوں تباہ ہویاں کیوں برباد ہویاں نہ کسے صدر دی وجہ تو نہ کسے وزیر اعظم دی وجہ تو نہ کسے پارٹی دی وجہ تو فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ اللہ پاک نے فرمایا جدوں انہاں وچ بد عمالیاں آ گئیاں جدوں انہاں وچ گناہ آ گئے انہاں دے جرائم بڑھ گئے اللہ پاک نے فرمایا پھر میں پھڑ لیا میں کسے اتے پتھراں دا میہ پا دیتا میں کسے تے چیخ مسلط کر دیتی میں کسے نو پانیاں وچ غرق کر دیتا اللہ پاک نے فرمایا میں انہاں اتے عذاب مسلط کیتے کیوں وَمَا كَانَ اللَّهُ وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ
اللہ پاک نے فرمایا میں کسے تے ظلم نہیں کیتا بلکہ انہاں آپ اپنی جاناں تے ظلم کیتے نے ہائے میرے اللہ سن ذرا دھیان نال اللہ پاک نے فرمایا افا امن الذین مکروا السیئات ان یخسف اللہ بہم الارض اللہ پاک نے فرمایا کیا تسی اس گل تو بے خوف ہو گئے ہو کہ تسی گناہ کرو گے تے اللہ تانوں زمین وچ غرق نہیں کرے گا او یاخذہم علی تخوف کیا تسی اس گل تو بے خوف ہو گئے ہو کہ انہوں نے جرم کیتے گناہ کیتے میں غرق کر دیتے میں پتھراں دی بارش برسائی میں تباہ و برباد کر دیتے کیا تسی بے خوف ہو گئے ہو کہ تسی گناہ کرو گے تے تہاڈے تے عذاب نہیں آئے گا اجتماعی عذاب نہیں آئے گا اب باقی جو حلال خراب نے یہ ساڑیاں بدعمالیاں دا نتیجہ ہے اجتماعی طور تے امت محمدیہ نو اللہ صفائے ہستی تو مٹائے گا نہیں کیونکہ نبی پاک دی دعا ہے باقی جڑے عذاب نے یہ ساڑیاں بدعمالیاں دی وجہ نے ساڑے جرائم دی وجہ نے جدوں بندہ جرم کردہ ہے گناہ کردہ ہے ایک گناہ دا میں ذکر کر دیتا ہے فحاشی آجے بے حیائی آجے اللہ اس قوم تے بیماریاں مسلط کر دیندہ ہے انج دیاں بیماریاں جنہ دا کدی نا نہیں سنیا ہسپتال پرے نے جا کے ویغ لو دوسرا گناہ جدوں کسے قوم وچ آ جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لم تنقص المکیال والمیزان الا اخذوا بالسنین وشدت المؤونۃ وجور السلطان علیہم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کسے قوم دے اندر ناپ تول وچ کمی دا گناہ آ جائے کادا گناہ ماپ تول چ کمی کرنا ناپ تول چ وعدہ گھاٹا کرنا دین لگیاں گھٹ دینا تے لین لگیاں ہوندی کمی زیادتی کسے گاہک نوں کہو نا تو یار او مال پہ آئی او شاپر پہ آئی پھڑ کے آپ پہ تول لے پھر کنج تول دا ہے کنج تول دا ہے آج انہوں دکاندار وے کہہ دینا یارہ تے وعد دی اچھا میں نوں تے نہیں پتا لگا کر لا پھر پورا توں پاگل ہے تینوں نہیں پتا تے جے ماڑی جی سوئی اٹھ دی ہوئے پھر پتا لگ جاندہ پھر نہیں پاگل ہے کیوں بھی جڑے دکاندار رات ہوئیں جی ہے نا انہوں کہو نا اپنی مرضی نال تول لا تے او وعد تول لوے تے دوبارہ کہو نا یارہ تے وعد دے پتہ نہیں پھر میں نوں تے نہیں پتا کی صاحب ہے کر لا پورا تے جے تسی تول دے ہو ماڑا جا کنڈا اٹھدا ہوئے لگدا پتا کہ نہیں او بھائی پہلے پورا دے کر لین لگنا تے ود لینا دین لگنا تے گھٹ دینا اللہ پاک نے فرمایا وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ اللہ پاک نے فرمایا ناپ تول وچ کمی نہ کرو ترازو نو قائم رکھو ہائے میرے اللہ ترازو نو سدھا رکھو انصاف قائم رکھو جے اس ملک وچ انصاف قائم ہوندا پھر تحریک انصاف چلاؤں دی لوڑ کیڑی سی جے انصاف قائم ہوندا ہے سن لو تے آن نال اوے ہوئی آندے نے آندے جے انصاف قائم ہوندا سانوں تحریک انصاف چلاؤں دی لوڑ کیڑی سی انصاف قائم نہیں سی ہن انصاف قائم ہو گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَلَا تَنْقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ جس قوم دے اندر اجتماعی طور تے ایک گناہ آ جائے ناپ تول دے اندر کمی زیادتی تے وعدہ گھاٹا کرن لگ پین نبی پاک نے فرمایا اونا اتے اجتماعی طور تے اللہ کیڑے عذاب مسلط کر دائے
इल्ला उखिज़ू बिस्सिनीन, उन्हां उत्ते कहत साली दा अजाब आउंदा है ते अगला अजाब वशिद्दतिल मऊना ते। नबी पाक ने फरमाया जेड़ी कौम नाप तोल विच कमी ज़्यादती करे अल्लाह उस कौम दे उत्ते महंगाई मुसल्लत कर देंदा है। वशिद्दतिल मऊना ते उस कौम दे उत्ते महंगाई दा अजाब आउंदा है। नाप तोल च कमी है कि नहीं साडे कौम विच? महंगाई दा अजाब आया कि नहीं? हाँ, इस किसी दा कोई कसूर नहीं, साड़ियां अपनियां गलतियां ने, अपनियां बदअमलियां ने। नबी पाक ने फरमाया नाप तोल दी कमी करे जड़ी कौम उन्हां उत्ते अल्लाह महंगाई दा अजाब मुसल्लत कर देंदा है। महंगाई दा अजाब शिद्दतिल मऊना, इन्नी महंगाई हुंदी है कि लोगां दियां चीखां निकल जांदियां ने। सख्त तरीन महंगाई है कि नहीं? है कि नहीं? ये मैं तजजिया कर रहा कुरानो हदीस विचों। आ कई टीवी ते बैठे ते बैठियां वो सारी सारी रात ते सारा सारा दिन पता नहीं फलाना आ जाए तो इंज हो जाना, फलाना चला जाए तो इंज हो जाना, फलां फड़िया जाए तो इंज हो जाना। कुछ भी नहीं होना जब तक असी आप खुद दुरुस्त ना होए, ये कुछ ही रहना है। अल्लाह सानू भी ठीक कर दे, साडे मुल्क दे हालात भी ठीक कर दे। अद्धे आमीन आखिए, सारे नहीं आमीन आखी। थोड़ा दिल नहीं करता? खुतबा जुमा है, कबूलियत दी घड़ियां ने। अल्लाह सानू भी ठीक कर दे, अल्लाह साडे वतन अजीज दे हालात भी ठीक कर दे। मैं कुर्बान जावां नबी पाक दा फरमान, मीठा मीठा फरमान सुनते आन नाल नबी पाक ने फरमाया अल्लाह पाक उस कौम ते कैद साली मुसल्लत कर देंदा है ते सख्त तरीन महंगाई दा अजाब मुसल्लत कर देंदा है। तीसरा अजाब वजौर सुल्तान अलैहिम, फिर अल्लाह पाक उस कौम ते जालिम हुक्मरान मुसल्लत करदा है जेड़े हुक्मरान अपनी कौम ते रहम नहीं करदे। इंज है कि नहीं? लोग भुखे मरन, लोग भुखे मरन, खान नूं शै कोई ना लभे, तुरां दियां गड्डियां ते प्रोटोकोल ना गिणिया जाए। ये साडियां बदअमलियां ने, ये साडे जराइम ने जेड़े साडे उत्ते मुसल्लत ने। नबी पाक ने फरमाया जौर सुल्तान अलैहिम, जिस कौम दे अंदर नाप तोल दी कमी ये गुनाह शुरू हो जाए अल्लाह उस कौम दे उत्ते जालिम हुक्मरान मुसल्लत कर देंदा है जेड़े अपनी कौम ते तरस कर दे। आउंदा तरस? पेट्रोल बस तो बाहर है, बिजली दे बिल, आटा, घी, जरूरियात जिंदगी जिन्हां तो बगैर इंसान का गुजारा ही नहीं, पहुंच तो बाहर है कि नहीं? आउंदा किसे नूं तरस? टैक्स पूरे, अखराजात शहाना, प्रोटोकोल पूरे, तनखावां अपनियां च आए दिन इजाफा। आउंदा तरस अपनी कौम ते भी साडी कौम मरदी पई है? किवें तरस आवे? साडियां बदअमलियां ने, साडे गुनाहां दी शामत है। ये आप नहीं आए, अल्लाह ने साडे गुनाहां दी वजह तो साडे ते मुसल्लत कीते ने। नबी पाक ने फरमाया ये दूसरा गुनाह है, नाप तोल विच कमी करे जड़ी कौम अल्लाह पाक ओदे ते कैद साली मुसल्लत करदे ने, सख्त तरीन महंगाई दा अजाब ते जालिम हुक्मरान मुसल्लत कर देंदे ने। सुनना ते आनल तीसरा गुनाह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लम यमनाउ ज़काता अमवालिहिम इल्ला मुने उल मतर मिनस समाई लौलल बहाइमो लौलल बहाइमो लम युमतारू। नबी पाक ने फरमाया जेड़ी कौम अपने माल दी ज़कात अदा ना करे,
جڑی قوم اپنے مال دی زکات نہ دوے، اپنی پیداوار دا عشر نہ دوے، ہوندا ہے کہ نہیں؟ اچھا ویسے کوئی بندہ ہوئے نا کاروباری امیر گھر بار سب کچھ اپنا ٹھیک ٹھاک، تے تسی زکات دے پیسے لے کے جاؤ دے گھر، وہ دروازہ کھڑکا کے کہو چوری صاحب آج زکات وصول کر لو، میں تنوں زکات کھان والا لگنا؟ کیوں بھئی؟ تسی لے کے جاؤ زکات، دروازہ کھڑکا کے کہو چوری صاحب زکات وصول کر لو لے لو، تو انہیں کہنا میں تنوں زکات کھان والا لگنا وا؟ تے اے دے اپنے مال دی جڑی زکات جڑی انہیں ادا نہیں کیتی انہوں کون کھان دیا ہے؟ وہ سانو زکات کھان والا لگنا ہے نا تینوں دیتی ہے، ہاں میں زکات کھان والا لگنا وا، تے اے دے اپنے مال دی زکات وہ کون کھاندا ہے؟ اپنی کھائی ہوندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی قوم اپنے مال دی زکات ادا نہ کرے اللہ پاک او دے تو اپنی رحمت دی بارش روک لیندا ہے۔ فرمایا اگر جانور نہ ہون تے اللہ آسمان تو بارش دا ایک قطرہ بھی نازل نہ کرے، اے ان بے زبان جانوراں دی وجہ تو اللہ بارش نازل کردا ہے تے نال سانوں بھی لب جاندی ہے۔ کنے گناہ ہو گئے؟ 3 گناہ۔ چوتھا گناہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لم تنقضوا عہد اللہ و عہد رسولہ، لم تنقضوا عہد اللہ و عہد رسولہ الا سلط اللہ علیہم عدوا من غیرہم فاخذوا بعض ما فی ایدیہم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی قوم اللہ دے عہد دا خیال نہ کرے تے نبی پاک دے عہد دا خیال نہ کرے، اللہ اور اللہ دے رسول نال کیتے ہوئے وعدے توڑ دوے، اللہ اور اللہ دے رسول دے عہد کی کرے؟ توڑ دوے۔ ہن عہد ٹوٹ دے پے نے کہ نہیں؟ اللہ نے ساڑھے کو عہد نہیں لیا۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ اللہ پاک نے عہد لے آئے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ اِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ اللہ پاک نے پوری انسانیت کولوں ہر بندے کولوں وعدہ لے آئے کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ یہ رب نے وعدہ لے آئے کہ نہیں؟ الستو بربکم کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ تے سارے وعدہ کیتا ہے کالو بلا یا اللہ تو ساڈا وعدہ یاد کر لو، تو ساڈا سارے وعدہ کیتا ہے اللہ تو ساڈا رب ہے، ہن رب نو چھڑ کے غیراں ول کیوں جاندے ہو؟ اجتماعی طور تے ایک قوم اللہ دے اس عہد نو توڑ رہی ہے کہ نہیں؟ ایک بندہ کے دن کہنے لگا تحریر لکھی، کہنے لگا کہ منو ایک بندہ کہنے لگا میرا مالک کہنے لگا جدہ میں ملازم سی، انہوں نے کہا یار پورے پاکستان دا سروے کر کہ پورے پاکستان دے اندر دربار کنے نے جدے سجدے نظر و نیازاں چڑھاوے غیر اللہ دی پوجا، پورے پاکستان دا سروے کر کہ پورے پاکستان دے اندر دربار کنے نے تے میں تینوں اپنی کرولا کار انعام وچ دے دیاں گا۔ پورے پاکستان دا سروے کر
ਸਿੰਧ ਦਾ ਰਹਿਣ ਵਾਲਾ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਮੈਂ ਗਾੜੀ ਪਕੜੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਮੈਂ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਸਰਵੇ ਕਰਾਂ ਕਿ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਦਰਬਾਰ ਕਿੰਨੇ ਨੇ, ਲਿਸਟ ਬਣਾ ਕੇ ਦੇ ਦਿਆਂ, ਗਾੜੀ ਦਾ ਮਾਲਕ ਮੈਂ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੂੰ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਗਾੜੀ ਪਕੜੀ, ਮੈਂ ਕਰਾਚੀ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਇੱਕ ਪਾਸੋਂ ਸ਼ੁਰੂ ਹੁੰਨੇ ਆ ਤੇ ਗਿਣਦੇ ਜਾਂਦੇ ਆ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਰਾਚੀ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ, ਹਜੇ ਮੈਂ ਸਿੰਧ ਵੀ ਪੂਰਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੇ 3 ਲੱਖ ਦਾ ਪੈਟਰੋਲ ਲੱਗ ਗਿਆ। ਹਜੇ ਸਿੰਧ ਵੀ ਪੂਰਾ ਨਹੀਂ ਹੋਇਆ ਤੇ 3 ਲੱਖ ਦਾ ਪੈਟਰੋਲ ਲੱਗ ਗਿਆ। ਇਹ ਮੈਂ ਕਿਹਾ ਜਿੰਨਾ ਚਿਰ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਸਰਵੇ ਹੋਣਾ 2 ਗੱਡੀਆਂ ਦੀ ਕੀਮਤ ਦਾ ਤੇ ਪੈਟਰੋਲ ਲੱਗ ਜਾਣਾ ਹੈ। ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਉੱਥੇ ਹੀ ਛੱਡ ਦਿੱਤਾ, ਮੈਂ ਭਾਈ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਇਹ ਕੰਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਹਰ 1 ਕਿਲੋਮੀਟਰ ਤੇ ਦਰਬਾਰ, ਹਰ ਬਸਤੀ ਅੰਦਰ, ਹਰ ਮਹੱਲੇ ਅੰਦਰ, ਹਰ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਜਿੱਥੇ ਗੈਰੁੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ, ਗੈਰੁੱਲਾ ਨੂੰ ਸਜਦੇ, ਗੈਰੁੱਲਾ ਦੇ ਨਾਮ ਦੇ ਚੜਾਵੇ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦਾ ਆਹਦ ਕੋਈ ਕੌਮ ਤੋੜ ਦਵੇ, क्या वतन अजीज पाकिस्तान के अंदर अल्लाह तो इलावा अल्लाह की मखलूक नू दाता किया जाता है कि नहीं, गौसे आजम किया जाता है कि नहीं, हाज तरवा मुश्किल कुशा किया जाता है कि नहीं। मैं एक दिन इस तरह तकरीर कर रहा, बाद एक बंदा मैनू कह लगा जी मैं अहले सुन्नत वल जमात बरेलवी नाल मेरा ताल्लुक है, मैं पैदाइशी खानदानी बरेलवी हाँ, अहले सुन्नत वल जमात नाल मेरा ताल्लुक है। असी किदों आने कि गैरुल्लाह नू सजदे करो, कबरां ते सजदे करो, असी किदों आने उन्हें कहा साडे आलमे दीन, मैं तेनू कई उलमा दे क्लिप सुना देना जिन्हें कहा है कि कबरां ते सजदा करना हराम है। मसले उन्हें नाम लैके क्या मुफ्ती मुनीबुर रहमान साहब दा वीडियो क्लिप विखा देना, मुफ्ती साहब बरेलवी जमात दे सरबराह ने, उन्हें क्या कबरां ते सजदा हराम है। इस तरह कई अपने बरेलवी उलमा दे विखा देना। फिर तुसीं क्यों आंदे हो भी असीं कबरां ते सजदे करने आ। हुण जे कोई अहले हदीस हो के गुनाह करे ते असीं आखीए सारे भाभी इंज दे ने, तुसीं सानू क्यों आंदे हो। मैं क्या भाई पहले नंबर ते ये गल है, मैं तेरे नाल चला जाना जेड़े दरबार ते कवें जेड़ा बंदा कबर ते सजदा कर रहा होए, करदे ने कि नहीं हुज वो भी मानदा करदे है ने, पर असीं कहने ना करो। मैं कहा जेड़ा बंदा सजदा कर रहा होवे उन्होंने कमीज तो पकड़ के तां चुक, उन्होंने पुछ भाभी है कि सुन्नी है, की कहेगा। मैं क्या अल्लाह दे फजलो करम नाल असां क्या है, और कोई वहाबी अपने आप नू अहले हदीस होंदा दावेदार कबर ते सजदा कर सकदा कहना नहीं, असी आप कहने आ। मैं क्या हजरत अल्लामा शहीद इमामुल असर खतीबुल अरब वल अजम हजरत अल्लामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह ने खत्मे नबुव्वत दे उन्वान ते तकरीर करदे आ चन्योट दे अंदर कहा सी कि लोगो चोर दरवाजे खुले रखते हो फिर कहते हो चोरी हो गई, चोर दरवाजे खोलते हो फिर कहते हो डाका पड़ गया। अगर चोरी और डाके को रोकना चाहते हो तो चोर दरवाजों को बंद करो। मैं क्या मैं अपने कायदे मोहतरम हजरत अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह दी नकल मार दिया होया एक कहना चाहना, दरबार मजार कायम करके शिरक दे अड्डे बना के फिर कहते हो कि कबरां ते सजदा ना करो। अगर तुहाडे नजदीक कबरां ते सजदा करना हराम है फिर दरबार ते मजार क्यों बनाए ने। दरबार ते मजार बना के शिरक दे अड्डे कायम करके हुण आंदे हो सजदा ना करो। साडे कोल बुजुर्ग नहीं, साडे कोल वली नहीं। अगर साडा ये मौकफ है कि गैरुल्लाह दी पूजा हराम है, वलियां दियां कबरां ते सजदा हराम है, असी अपने किसे वली दा दरबार बनाया ही नहीं। चोर दरवाजे खुले रखते हो फिर कहते हो चोरी हो गई, शिरक दे अड्डे कायम करते हो फिर कहते हो शिरक ना करो। हाय मेरे अल्लाह, इस कौम की बर्बादी क्यों हो रही है। नबी पाक ने फरमाया जेड़ी कौम अल्लाह दा आहद तोड़ देवे
رب نو آکھیا سی اللہ تیرے نال شرک نہیں کران گے تے شرک دے اڈے بنا بنا کے ہر بستی علاقے شہر ضلع ہر کلومیٹر تے بنا کے دیو جیڑی قوم نبی پاک دا عہد توڑ دے وے نبی پاک دا عہد کیے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڑھے رسول نے تے اسی اپنے نبی پاک دے امتیاں کلمہ پڑھ کے عہد کیتا ہے کہ نہیں کلمہ پڑھ کے عہد کیتا ہے کہ نہیں تے نبی پاک دی اطاعت والوں لوکانوں موڑ کے امامہ دی تقلید وال لے کے جاؤ عہد ٹوٹیا کہ نہیں عہد ٹوٹیا کہ نہیں اسی تے اللہ دے فضل و کرم نال عہد تے قائم اسی تے اللہ دے فضل و کرم نال کوئی بدعت آ جان سنت دی مخالفت آ جائے اسی کی آنے ہاتھ نبی دے پھڑائی جن نات اپنی چھڑی سات اپنی گل کت اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا او جدی نبی دے دوارے تے رسائی ہو گئی او دے گناہاں تے پاپاں دی صفائی ہو گئی او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا او جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا اسی تے نبی پاک دے غلام اج بھی غلام اور آج تک اپنے اس عہد تے قائم اللہ دے فضل و کرم نال اسی توحید دے اندر شرک دی ملاوٹ نہیں کیتی تے بولو سنت دے اندر بدعت دی ملاوٹ کیتی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی قوم اللہ دا عہد توڑ دے وے اللہ دے رسول دا عہد توڑ دے وے اس قوم دے اتے اللہ کیڑا عذاب مسلط کردا ہے الا صلت اللہ علیہم عدوا من غیرہم فاخذوا بعض ما فی ایدیہم اللہ پاک اس قوم تے اونا دے دشمن جڑے اونا دے وطن دے نہیں بلکہ بغانے نے غیر دشمنانوں اللہ اونا ہوتے مسلط کر دیندا ہے تے کی کر دینے آخذو بازا ما فی ایدیہم کمائی اینا دی ہوندی ہے محنت اینا دی ہوندی ہے پیسہ اینا دا ہوندا ہے دولت اینا دی ہوندی ہے اور ایک بہت بڑا حصہ او وصول کر دینے آئی ایم ایف کی کر دی ہے پاکستان نہیں ہے کہ غیر ہے ورلڈ بینک والے کی کر دینے پاکستانی نے کہ غیر نے نبی پاک نے فرمایا جدوں اللہ اور اللہ دے رسول دا عہد توڑے آ جائے اللہ غیران ہونا ہوتے انج دا مسلط کر دیندا ہے غیر دشمن مسلط ہو جاندے نے انہاں دی کمائی دا ایک حصہ او لے جاندے نے کمائی اسی کرنے ہیں تے ساڑی کمائی جاندی کتے وے کوئی آئی ایم ایف لئی جاندہ ہے کوئی ورلڈ بینک لئی جاندہ ہے ساڑھا کچھ بندہ اگر ساڑھی کمائی اور ساڑھی دولت ساڑھے ملک وچ روے اے ملک خوشحال ہوئے گا کہ نہیں لیکن یہ سارے عذاب ساڑھے دے کیوں مسلط نے اسی اللہ اور اللہ دے رسول دا عہد توڑے آئے تا مسلط نے ہائے میرے اللہ کنے گناہ ہو گئے پنجواں گناہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
لم تحکم بِأِمَّتُهُمْ بِكِتَابِ اللَّهِ، جس قوم دے قاضی تے حکمران منصف تے جج اللہ دے قرآن اور نبی پاک دے فرمان دے مطابق فیصلے نہیں کرتے، جس قوم دے منصف تے قاضی حاکم اللہ دی کتاب اللہ دی وحی قرآن و حدیث دے مطابق فیصلے نہیں کرتے، نبی پاک نے فرمایا جعل اللہ باسہم بینہم، اللہ اس قوم دی آپس دے وچ لڑائی، اس قوم دے وچ آپس دے اندر خانہ جنگی مسلط کر دیندا ہے۔ جس قوم وچ فیصلے کتاب اللہ اور سنت رسول دے مطابق نہ ہون، فیصلہ جڑا ہوندا نا فیصلہ اے معمولی بھی ہوئے تے انصاف ہونا چاہیے۔ جدو تسی فیصل بن جاؤ، سالس بن جاؤ، قاضی بن جاؤ، پاویں تسی سپریم کورٹ دے جج ہو، پاویں ہائی کورٹ دے جج ہو، سیشن کورٹ یا سول کورٹ دے جج ہو، یا کسے پرے پنچایت اندر بیٹھے ہو، یا ویسے ہی دو بندے تانوں کہہ دیندے نے یارا ساڈی گل سن کے فیصلہ کر دیں، تو سالس بن گئے کہ نہیں؟ اچھا کئی بندے پتہ ہی کہنے گے دو بندے ایک نو پھڑ کے لے آؤ گے، یارا ساڈی گل سنی دوواں دی تے نال اکھ مار کے کہن گے گل میرے ول دی کریں، تے اسی پھر کی کرنے ہیں؟ خودے ول دی کر دینے ہیں۔ یہ نا انصافی ہے، یہ نا انصافی ہے۔ پاویں تینوں اکھ مارے تے پاویں تینوں ہاتھ مارے تے پاویں تینوں تکا مارے تے پاویں جو مرضی کرے، تیرا قریبی ہوئے، دوست ہوئے، رشتہ دار ہوئے، تعلق ہوئے، یہ تو گل فیصلے دی آ جائے وہ تو انصاف کرنا ہے، گل فیصلے دی آ جائے انصاف کرنا ہے، پاویں تو جج ہے، پاویں تو پرے پنچایت دا بندہ ہے یا ویسے ہی سالس بن گیا ہے۔ نبی پاک نے فرمایا جدو منصف تے قاضی اللہ دے قرآن تے نبی دے فرمان او دے مطابق انصاف دے فیصلے نہیں کرنے گے، اللہ پاک او تے آپس دیاں لڑائیاں دنگا فساد تے خانہ جنگی مسلط کر دے گا۔ اے انہوں کہنے کے چور ہے، وہ انہوں کہے گا چور ہے، اے انہوں کہنے کے ڈاکو ہے، وہ انہوں کہے گا ڈاکو ہے، اے انہوں کہے گا ظالم ہے، وہ انہوں کہے گا ظالم ہے، اے انہوں کہے گا کرپشن کرتا ہے، وہ انہوں کہے گا کرپشن کرتا ہے، اے او دے تے الزام، وہ اے دے تے الزام، اے او دے کو انتقام لے گا، وہ اے دے کو انتقام لے گا۔ سن لو تے اندر اے خانہ جنگیاں، اے دنگے فساد کادا نتیجہ ہے؟ ساڑیاں اپنیاں بدعمالیاں دا نتیجہ ہے۔ اے تجزیہ میں کولو نہیں کر رہا، تجزیہ کر رہا قرآن و حدیث دے وچوں۔ کیوں بھئی؟ اپنے کولوں کر رہا، قرآن و حدیث دے وچوں آج بھی وقت ہے، پلٹاؤ، بدعمالیاں چھوڑ دیو، جرائم تو توبہ کرو، اللہ والا جو اللہ دے رسول والا جو، انشاءاللہ دنیا اندر بھی عزت اور کامیابی ہے، قیامت والے دن بھی۔ کتنے لکھے ہے؟ اللہ پاک نے فرمایا من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما، جو اللہ دی اطاعت کرے، نبی پاک دی فرما برداری کرے، فقد فاز فوزا عظیما، اللہ پاک انہوں کامیابیاں عطا کرے گا، یہ دنیا دی جزائے سمدرات آنال وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا، تے جو اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کرے گا، بغاوت کرے گا، عصیان کرے گا، اللہ پاک انہوں گمراہ کر دے گا۔ اے نتیجہ دنیا دے اندر اللہ اور اللہ دے رسول دی اطاعت کرے، کامیابیاں ملن گیاں، اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کرے، گمراہ ہو جائے گا۔ یہ دنیا دا نتیجہ ہے، تے آخرت دا نتیجہ کی ہے؟ آخرت دا نتیجہ کی ہے؟ توجہ ہے جے؟
ٹائم بڑا تھوڑا ہے. آخرت دا نتیجہ کی ہے؟ اللہ پاک نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ. اللہ پاک نے فرمایا آخرت دا نتیجہ کیے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا. اللہ اور اللہ دے رسول دی اطاعت کرے گا، انہاں دے آنکھیں لگے گا، انہاں دیاں گلاں منے گا، اللہ پاک جنت داخل کر دیں گے تے جنت دے اندر ہمیشہ رہے گا. ذالک الفوز العظیم. اے آخرت دی کامیابی ہے. تے جڑا بندہ اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کردا ہے آخرت دی سزا کی ہے، آخرت دا نتیجہ کی ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ. جو اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کرے گا، بغاوت کرے گا، اپنیاں مرضیاں کرے گا، رب دیاں حداں توڑے گا، گناہ کرے گا، بدعمالیاں کرے گا، اللہ پاک نے فرمایا یدخلہ نارن خالدن فیہا. اللہ انہوں جہنم وچ داخل کر دے گا، جہنم وچ ہمیشہ رہے گا. وَلَهُ عَذَابٌ مُّهِینٌ. اللہ انہوں ذلیل و رسوا کر دے گا. اے آخرت دا نتیجہ ہے. اس واسطے تاڑے کے گزارش کی ہے اللہ اور اللہ دے رسول دی اطاعت والا جو آکڑا چھڑ دیو. رب دے بندے آ رب نو پلاویں نا، لگ کے شیطان پیچھے دوزخ نو جاویں نا. رب دیا بندے آ تاڑے کے گزارش کی ہے رب دیا بندے آ رب نو پلاویں نا، لگ کے شیطان پیچھے دوزخ نو جاویں نا. چھڑ دے تو آکڑا تے چھڑ مغروریاں، چھڑ دے تو آکڑا تے چھڑ مغروریاں. رب نالو سجنا کیوں پائیاں نہیں دوریاں. چک جا تو رب اگے آکڑ وکھائی نا، رب دیا بندیا تو رب نو بلائی نا. توجہ ہے آجے رب دیا بندیا تو رب نو بلائی نا، لگ کے شیطان پیچھے دوزخ نو جائی نا. لنگ گیا ویلا تے پھر پچھتاویں گا، لنگ گیا ویلا تے پھر پچھتاویں گا. پھر آ کے ایتھے کیویں نیکیاں کماویں گا. رب نو ناراض کر کے تو جائی نا، رب دیا بندیا رب نو بلائی نا. لنگ گئی ہے بہتی ہون رہ گئی ہون تھوڑی ہے، لنگ گئی ہے بہتی ہون تے رہ گئی ہون تھوڑی ہے. لنگ گیا دن تے لنگ گئی ہے بہتی تے رہ گئی، لنگ گئی ہے بہتی تے تھوڑی ہون رہ گئی ہے. لنگ گیا دن اتوں شام ہون پہ گئی ہے. لنگ گئی ہے بہتی تے تھوڑی ہون رہ گئی ہے. لنگ گیا دن تے شام تو پہ گئی ہے. تھوڑا جہا وقت باقی ایویں تو گوائی نا، رب دیا بندیا رب نو بلاویں نا. اس واسطے پھر کہنا کہ یا اللہ ایک بارا کل تے ویکھیے سی کی کر دے، جو کرنا جو انہیں کر لو. ٹھیک ہے نا؟ پھر جو کہنا اللہ مولت دے کے ویکھ
ਵੇਖੀ ਜੀ ਦੁਨੀਆ ਤੇ ਜਾ ਕੇ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦੇ, ਤਹਜਦਾਂ ਪੜ੍ਹਦੇ ਤੇ ਨੇਕੀਆਂ ਕਰਦੇ, ਤੌਬਾ ਕਰਦੇ, ਮਾਫੀ ਮੰਗਦੇ, ਫੇਰ ਜੋ ਕਹਿਣਾ ਹੈ ਅੱਲਾ ਮੌਲਤ ਦੇ। ਵੇਖਿਆ ਜੀ ਦੁਨੀਆ ਤੇ ਜਾ ਕੇ ਕੀ ਕਰਦੇ, ਜੋ ਕਰਨਾ ਜੇ ਹੁਣ ਕਰ ਲੋ, ਮੌਲਤ ਹੈ ਜੇ। ਅੱਲਾ ਇਹ ਜੋ ਵੀ ਜੁਰਮ, ਗੁਨਾਹ, ਜਰਾਇਮ, ਬਦ ਅਮਾਲੀਆਂ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਸਮੇਤ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਹਨਾਂ तमाम ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ महफूज फरमा। ਅੱਲਾ ਸਾਡੀ ਇਸਲਾਹ ਕਰ ਦੇ, ਅੱਲਾ ਸਾਡੀ ਵੀ ਇਸਲਾਹ ਕਰ ਦੇ। ਅੱਲਾ ਸਾਡਾ ਵਤਨ ਅਜ਼ੀਜ਼ ਪਾਕਿस्तान ਵੀ ਸੰਵਾਰ ਦੇ। ਅੱਲਾ वतन अजीज की हिफाजत फरमा, अंदरूनी बैरूनी दुश्मनों को नेस्तो नबूद फरमा, पाकिस्तान नूं ताके हमें क़यामत आबाद फरमा, पूरी दुनिया ते इस्लाम दा गलबा फरमा। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ना करे ते नबी पाक दे अहद दा ख्याल ना करे, अल्लाह और अल्लाह दे रसूल नाल कीते हुए वादे तोड़ दवे। अल्लाह और अल्लाह दे रसूल दे अहद की करे, तोड़ दवे। हुण अहद टुटदे पे ने कि नहीं? अल्लाह ने साडे को अहद नहीं लिया। वइज़ अख़ज़ल्लाहु, अल्लाह पाक ने अहद ले आए, वइज़ अख़ज़ रब्बुका मिन बनी आदम मिन ज़ुहूरिहिम ज़ुर्रियतहुम व अशहदहुम अला अनफुसिहिम अलस्तु बिरब्बिकुम क़ालू बला शहिदना अन तक़ूलू यौमल क़यामती इन्ना कुन्ना अन हाज़ा गाफ़िलीन। अल्लाह पाक ने पूरी इंसानियत कोलों, हर बंदे कोलों वादा ले आए क्या मैं तुहाडा रब हां कि नहीं? रब ने वादा ले आए कि नहीं? अलस्तु बिरब्बिकुम, क्या मैं तुहाडा रब हां कि नहीं? ते सारे वादा कीता है, कालू बला, या अल्लाह तू साडा